الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله ومولانا العظيم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما. لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاطمہ المصطفى والمرتضى وبناهما والفاطمة. قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وآمرا وحاكما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. محبت سے پڑھیے الصلاة والسلام عليك يا نبی اللہ وعلى آلك وصحبك یا نور اللہ. یا نبی سب کرم ہے تمہارا. یا نبی سب کرم ہے تمہارا تمہارا. یا نبی سب کرم ہے تمہارا. یہ جو وارے نیارے ہوئے یا نبی سب کرم ہے تمہارا تمہارا. یا نبی سب کرم ہے تمہارا. یہ جو وارے نیارے ہوئے ہیں یا نبی سب کرم ہے تمہارا. یہ جو وارے نیارے ہوئے ہیں یہ جو وارے نیارے ہوئے ہیں. اب کمی کا تصور بھی کیسا. اب کمی کا تصور بھی کیسا. جب سے منگتے تمہارے ہوئے ہیں
اب کمی کا تصور بھی کیسا میرے آقا اب کمی کا تصور بھی کیسا جب سے منگتے تمہارے ہوئے ہیں کوئی منہ نہ لگاتا تم کو پاس تک نہ بٹھاتا تھا ہم کو کوئی منہ نہ لگاتا تھا ہم کو پاس تک نہ بٹھاتا تھا ہم کو میرے آقا پاس تک نہ بٹھاتا تھا ہم کو جب سے تھاما ہے دامن تمہارا میرے آقا جب سے تھاما ہے دامن تمہارا دنیا والے ہمارے ہوئے ہیں جب سے تھاما مل کے پڑھیں گے تو ذوق پیدا ہو جائے گا جب سے تھاما ہے دامن تمہارا جب سے تھاما ہے دامن تمہارا دنیا والے ہمارے ہوئے ہیں اور ان کے دربار سے جب بھی میں نے پنج تن کے وسیلے سے مانگا پنج تن کے وسیلے سے مانگا ان کے دربار سے جب بھی میں نے پنج تن کے وسیلے سے مانگا میرے آقا پنج تن کے وسیلے سے مانگا مجھ کو خیرات فوراً ملی ہے مجھ کو خیرات فوراً ملی ہے خوب میرے گزارے ہوئے ہیں مجھ کو خیرات فوراً ملی ہے خوب میرے گزارے ہوئے ہیں یا نبی سب کرم ہے تمہارا میرے آقا یا نبی سب کرم ہے تمہارا یہ جو وارے نیارے ہوئے ہیں بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد لائی کے ساتھ احترام علماء کرام افاظی کرام نعت خوانان شیریں لسان معزز و محترم و محتشم مسلمان بھائیو اللہ کریم دی توفیق نال اللہ کریم دی عطا نال میں اور تسی جمعۃ المبارک دے پیارے مقدس معمر دن رل مل کے بیٹھے ہاں اور ایک گھڑیاں قیمتی گزار رہے ہاں اللہ کریم سب دا آنا قبول و منظور فرمائے سامعین محترم پچھلے مسلسل 3 جمعۃ المبارک حاجی عبدالخالق صاحب دے تعاون دے نال
اور بالخصوص ساڈے بھائی محترم خالد رضا مغل صاحب دے تعاون نال میں 3 جمعۃ المبارک دی ریکارڈنگ کروائی ہے دست مصطفیٰ تے۔ اللہ کریم انہاں بھائیاں دی کاوش اور میری محنت نو قبول و منظور فرمائے۔ اور ایک میرا ذہن ہوندا ہے جڑا موضوع بنا لئیے اس موضوع تے گفتگو کریے۔ اج انشاءاللہ جڑیاں گھڑیاں ساعتاں سی آپس وچ گزارنیاں نے، اج عظمت والدین دے مقدس عنوان تے غور اور فکر کرانگے۔ ایک اصلاحی بیان ہے اور اصلاح بندے دی نال نال ہوندی رہے تے بہتر ہوندا ہے۔ والدین دی بڑی اونچی شان ہے، بڑی عظمت والد نے۔ اللہ کریم نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ کریم نے حکم فرمایا کہ میرے تو علاوہ کسے دی عبادت نہ کرو۔ وانڈائی جے کوئی نہ، میرے تو علاوہ کسے دی عبادت نہ کرو۔ اچھیاں شانہ والے والدین نے اللہ نے اپنے ذکر دے نال انہاں دا بھی ذکر نال فرمایا ہے۔ میرے تو علاوہ عبادت کسے دی نہیں، میرے تو علاوہ جھکنا کسے کی نہیں، میرے تو علاوہ کسے دی عبادت نہیں، کیونکہ کلمہ شریف لا الہ الا اللہ، اللہ کے سوا کوئی عبادت کے لائق نہیں، اور محمد رسول اللہ، محمد اللہ کے رسول ہیں۔ اگے اللہ کریم نے فرمایا اِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے ماں پیو دے نال احسان کرو، اپنے والدین نال محبت کرو۔ اگے فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرُ أَحَدُهُمَا، عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، اور ماں باپ دے نال سلوک چنگا کردیاں کردیاں انہاں دونوں دے وچوں کوئی بڑھاپے دے وچ پہنچ جائے، وڈیرا ہو جان، بڑھڑے ہو جان، گل بڑی قیمتی ہے۔ فرمایا او کلاہما، انہاں نو تو برا تے بھڑا نہیں آکھنا، انہاں دے نال زبان درازی کرنی نہیں۔ فلا تقل لہما اف ولا تنہرہما، جدوں اے وڈیرے ہو جاون نا تے انہاں دے اگے اف نہیں کرنی، لفظاں نو سمجھو، اف نہیں کرنی۔ اللہ اکبر۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں نال جدوں بھی لفظ بولنے نے نرم لہجے دے وچ بولنے نے تے پیار والے بولنے نے۔ اللہ اکبر۔ اگے فرمایا اللہ کریم نے کہ انہاں دے وچوں کوئی تینوں بڑھاپے وچ مل جان، اور لوگ حج کرن واسطے، عمرہ کرن واسطے، ہون تے عمرے تے بھی تقریباً 2 لاکھ روپیے تو ہوتے پیسے لگ جانے۔ کیوں عجیب صاحبین جی؟ اتنے روپیے چاہیے دینے عمرہ کرنے واسطے، اس تو زیادہ پیسے چاہیے دینے حج کرنے واسطے۔ میرے مصطفیٰ کریم سرکار دا فرمان سنو، میرے آقا علیہ السلام نے فرمایا سویرے اٹھ دیاں نال ہی نا، اٹھ دیاں نال ہی محبت دیاں نگاہاں نال تک اپنے ماں تے پیو نو، محبت دیاں نگاہاں نال تک اپنے ماں اور پیو نو، اللہ کریم تینو مقبول حج دا ثواب، مقبول عمرے دا ثواب اللہ سونا عطا فرمائے گا، مقبول عمرے دا ثواب۔
لفظ مقبول کی میں آیا؟ ایک بندہ حج کر کے آؤں ہے، انہوں پوچھو بھی تیرا حج قبول ہے؟ گارنٹی نہ لاکھ سکتا نہیں جی عمرہ کرنے واسطے گیا تے عمرہ کر کے آیا، انہوں پوچھو بھی تیرا عمرہ قبول ہے؟ گل اتھے مکے گی، پتہ نہیں کار آیا ہوں عمرہ ہوں جو کر آیا حج کر آیا، لیکن پتہ نہیں قبول ہے کہ نہیں۔ والدین اتنی اچھیاں شانہ والے نے، فرمایا محبت دیا نگاہوں تک صحابی رسول عرض کیتی یا رسول اللہ جڑا ایک واری تک کے، فرمایا ایک عمرے دا ثواب، یا رسول اللہ جڑا 2 واری تک کے، جڑا 3 واری تک کے، جڑا 4 واری تک کے۔ صحابی رسول نے عرض کیتی یا رسول اللہ جڑا 10 واری تک کے۔ میرے نبی کریم نے فرمایا کو رب دی جنت نو تو چھوٹے چھوٹے مرلیاں ناپتا ہیں پیا۔ نبی پاک سرکار دا فرمان ہے کہ جنی واری تو تکی جاویں گا رب تیرے واسطے جنت دے دروازے کھولدا جاوے گا۔ وجہ صرف ایک کے کہ تکنا ہے اپنے والدین محبت دیا نگاہاں نال، انہاں دی عظمت، انہاں دی رفعت، انہاں دی شان۔ اللہ اکبر۔ صحابی رسول عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ایک کام کیتا ہے۔ میرے نبی پاک سرکار نے فرمایا دسو کام کی کیتا ہے؟ گفتگو دھیان نال سننی۔ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنی ماں نو کندیاں تے چکیا ہے۔ کاش کہ آج کل دا نوجوان اس گل نو سمجھے، آج تے چکنا تے دور دی گل ہے، آج تے نیڑے نہیں باندھے۔ بیویاں اتنیاں قیمتی ہو چکیاں نے ساڑھے واسطے کہ او نہ دی شفیر داڑی ہو جاندی ہے پتران دے پیچھے محنت کر کر کے، تے پتر کو اپنی جنت کو بیٹھنے دا ٹائم کوئی نہیں، اپنے باپ کو بیٹھنے دا ٹائم کوئی نہیں۔ حضرات پھر جدو بندہ آپ باپ بندہ ہے نا پھر پتہ ادھوں لگتا ہے 11ویں دا پا 12ویں نہیں پتہ لگتا ہے۔ حضرات اے مثالاں تو یاد نے، لیکن میں جڑی تنوں گل کر لوں۔ عرض کی تھی آقا میں اپنی ماں نو کندیاں تے بٹھایا ہے تے کم کی کیتا ہے؟ سونیا ماں خانہ کعبے دا طواف کیتا ہے، بیت اللہ شریف دا طواف کیتا ہے۔ یا رسول اللہ صفا تے مروہ دی صحیح کیتا ہے، صفا تو لے کے مروہ تک تے مروہ تو لے کے صفا تک۔ سبحان اللہ، جلدی جلدی آئیو تو آڈا انتظار ہو رہی ہے۔ سبحان اللہ، صفا تو لے کے مروہ تک اور مروہ تو لے کے صفا تک اے پہاڑیاں نے۔ ادھوں تے اس وقت دی میں گل کران تے ادھوں پتھریلا علاقہ جدوں اتھے دوڑ ہوندی سی تے اونا بندے جنہاں نے اس وقت حج کیتا یا اس وقت عمرہ کیتا تو کتنی تکلیف ہے کیتا ہونا۔ ہون جگہ پلے میں بالکل صفا تو لے کے مروہ، مروہ تو لے کے صفا۔ یا رسول اللہ 7 چکر میں اپنی ماں نو کندیاں تے اٹھا کے لائے، اپنی ماں نو کندیاں تے اٹھا کے لائے۔ کیا اس تو بعد یا رسول اللہ میں مناسی کے سارے انجی دا کتنے ماں اپنی نو میں ٹورن کو نہیں دیتا؟ کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑے ہیں؟ کیا میں حق ادا کر چھڑے ہیں؟ میرے حضور پاک سرکار دی زبان اقدس سے جڑا جملہ نکلے او سنن والا ہے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا تو ہجے او بھی تکلیف جڑی تیری پیدائش تے موقع تے تیری ماں نے صحیح سی۔ حضرات توجہ ہے، سبحان اللہ دی چھال آوے، جڑے لمحات تیری ماں نے تینوں تیری پیدائش تے وقت جڑی تکلیف صحیح سی نا تو ہجے ایک تکلیف دا مول بھی نہیں پا سکے۔ اتنیاں اونچیاں شانہ والے نے والدین، لیکن افسوس دی گل ہے بندے بسترے چاکے تے مسیتاں تے پنڈ پھر دے۔
امی ابے دا پاویں حال ہی کوئی نہ رہے، ادو تک بندہ تبلیغ بھی نہیں کر سکتا، ادو تک بندہ دین بھی نہیں پڑھن واسطے دوجے ملک جا سکتا جدو تک ماں پیو نہ راضی ہون۔ تیری عبادت تیری ریاضت بھی ادوں تک قبول نہیں جدوں تک تیری ماں اور تیرا ابو تیرے تو راضی نہ ہو جاون۔ حضرات ذیوکر اور محبت دی گل کرن لگا، آؤ میں پہلے سب تو پہلے ایک گل کر کے میں پھر حضور دے والدین وال چلنے ہوں۔ تو ویکھو نا میرے نبی نے اپنی ماں پیو دا کنا حیا فرمایا۔ یہ میں گل تو چھیڑنا، لیکن اس سے پہلے حضرت مالک بن دینار جی بزرگو تسی تے جان دے ہو سو، حضرت مالک بن دینار آپ فرماندے نے کہ میں بیت اللہ شریف گیا، خانہ کعبہ دا طواف کیتا۔ جس ویلے میں خانہ کعبہ دا طواف کیتا نا، ایک بندہ میرے اگے گے نا جاندہ ہے پیاتے واندہ ہے، لبیک اللہم لبیک، کعبہ لواز اندی لا لبیک، تیری کوئی حاضری نہیں۔ لبیک دا مطلب کی میں حاضر نا، یا اللہ سونیا گناہگار بدکار بد اعمال حاضر نا، اندر آواز ہے لا لبیک لا لبیک، تو حاضر نہیں۔ حافظ صاحب بڑی توجہ گہری میرے رکھنا، لا لبیک۔ مالک بن دینار پوچھ دینے کہ یار کمڑیا تینوں میں انی واری ویکھی ہے ایتھے ہوندے ہیں، اندروں کوئی آواز ہوندی ہے جڑا دل نال جاوے انہوں اندر کعبے والے سائیں آواز دے چھڑ دے، لبیک تو آنا ہے، اندر آواز ہوندی ہے لا لبیک۔ یہ راز کی ہے؟ تو آندا ہے میں حاضر ہوں یا اللہ، تے اندروں آواز ہوندی تو حاضر نہیں۔ انہاں کہ 40 سال ہو گئے نے مینوں آوندے ہیں ایتھے تے مینوں اندروں یہ آواز ہوندی ہے۔ اس کا کوئی نہ کوئی وجہ تے ہے جڑی اندروں لا دی آواز ہوندی بھی کوئی نہ کوئی مسئلہ تے تینوں ہے نا، کوئی مصیبت تا ہے، کوئی پریشانی تا ہے۔ انہاں کہ امی ہے ہی، امی ہیں عرض کیتی ہے حضرت مالک بن دینار فرماؤں نے مینوں لے چلنا، اس کہ میری ماں دی گل نہ چھیڑو۔ وجہ انہاں کہ میں شراب دے نشے دے وچ دھوت ساں ایک دن، ایسی لعنت جڑی اج لوگ دوستاں سے کٹھے ہو کے پیک تے پیک لاندن۔ او میرے بھائیو، ام الخبائث بیماریاں دی ماں شراب، بیماریاں دی بولو بولو ان کہہ لو گناہاں دی ماں شراب۔ اور میں ذمہ داری نے لفظ بولنا تو سن لو، جیڑا بندہ ایک قطرہ شراب دا پی لوے، ایک قطرہ تے 40 دنوں واسطے وہ پلیت ہو جاتا ہے۔ تے 40 دن مڑو تے کڑی نماز، کڑا روزہ، کڑی حاجت، کڑا زکات، تے مینوں اس گل دا ڈر ہے تے جے 40 دنوں دے وچ موت آ جائے، پلیتی دی حالت دے اندر فرشتے نو حساب کس طرح دینا؟ تے بندہ رب کو بھی پاک ہو کے نہ گیا، کی خیال ہے؟ رب کو بھی پاک ہو کے نہ گیا۔ گفتگو تھوڑی اج دی تجسس والی ہے، میں تمہیں پہلے آکھا کہ اج دا موضوع اصلاحی ہے، تو آڈی بھی صلاح ہے تے میری بھی صلاح ہے، نیری بلے بلے نہ کروان دے رویے، کوئی جنت جان والے بھی کم کر لویے۔ حضرات جی وقار انہاں کہا جی وجہ اس آکھا جی میں اپنی ماں نو آکھیا کہ مینوں نہ روٹی پکا کے دے، تے میری ماں نے روزہ رکھے آیا سی۔ آئے ہائے ہائی صاحب، وہ مائیں کرتی تھی پیدا نمازی۔ رمضان المبارک دا مہینہ تے میں روزے نال، میری ماں روزے نال، تے میں ماں نو عرض کیتی امی روٹی پکا کے دے۔ ہو سکے پترا روٹی ہن روزے نال نہیں پکنی، روٹی افطاری دے ٹائم پکے دی، افطاری دے ٹائم۔ ہو سکے میں نشے بیچتا تے میں اپنی ماں نو زوردار تھپڑ رسید کر دیتا چہرے تے۔ میری ماں نے کہا جا دفع ہو جا، نہ تیرے تو میں راضی ہوں، نہ تیرے تو اللہ دا رسول راضی ہے، نہ تیرے تو خود عرشاں والا خدا راضی ہے۔ تو اے وجہ کہ 30 سال تو زیادہ عرصہ گزر گیا، میں نے ایتھے مکے ہوندیاں اندروں ای آواز آندی کہ لا لبیک لا لبیک لا۔
ہیں کس گل دی باتاں اج پیر جبے تے قبے تے دستاراں تے 4-5 اگے مرید تے 5-7 پیچھے مرید تے ساڈے بندے انی عقیدت نال انج جھکے ہوئے نے اوے انج تے امی ابو کے جھکنا نا ہاں نال ہاں ملان دیا تو سبحان اللہ بھئی انج تے جھکنا انہاں کی جگ دے پیر تیرے گھر نے تیری سونی ماں تیرا پیر میری ماں میرا پیر میرا باپ میرا پیر تیرا باپ تیرا پیر آج جمعے چ ذہن بنا کے جاؤنا میری محنت نو ضائع نہ کرنا میں بھی مرید ہاں کسے دا جڑے تسی بیٹھے ہوئے اے کوئی خواجہ معین الدین چشتی دے مرید نے کوئی دم مینا لال پاک بہاول شیر دے مرید نے اور کوئی غوث پاک دے مرید نے کوئی صوفی برکت علی رحمت اللہ علیہ دے مرید نے اج سارے مرید ہاں لیکن اسی یہ ترتیب یاد رکھنا پیران کو بھی فیض تائیوں ملے گا اصل پیران کلوں تو جی اپنی ماں دے قدم چملوے کریں بالکل آج کل تو آنے نے سانو مٹھیاں برو میں ایک جگہ گیا تے یقین من میں کی حالات دساں مریدنی پیران دے کندے دباوے پہ ایک عورت دا کنہ کنہ تو پردہ ہے ذرا او پیر نو کی پتا جن نظرانے کھانے خیر میں خوش آمدی واسے گال نہیں کرنے لگا میں صوفی برکت علی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا بڑا بڑا فینا حاجی صاحب اینا دے دربار تے ایک بھی گلہ نہیں پیا ہے دربار بات کرنے واسے پہلے گلے رکھنے پہنے ایک بھی گلہ نہیں کتنے حجرے نے کسے حجرے تے گلہ نہیں آپ تک جملہ تو سنا دیا تے شاید تو چانن ہو جائے آپ فرماندے نے پیر بننا بھی آسان ہے پیر بننا بھی نار ڈالو نا ذرا پیر بننا بھی گدی نشین بننا بھی آسان ہے پر بندے کا پتر مشکل سی بات کہ بندہ بندے دا پتر ہی ہوئے نہیں بڑی گل ہوندی حضرات زیبا کار گل چل رہی سی شراب تھی کیا 40 سال ہو گئے نے میری کوئی عمرہ قبول نہیں پیا ہوندا انہاں کہ چل حضرت مالک بن دینار فرماؤندے نے چلے میں تیرے نال گھر چلنا تیرا گھر نیڑے ہی ہے جی بالکل نیڑے ہی دستک دیتی ٹھک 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 کون اما جی میں تھوڑا پتر ہاں تو کہنا میرا پتر ہے کس تا میرا بیٹیاں تو جا چلا جا تیرا ساڑا کوئی تعلق نہیں کوئی واسطہ نہیں جس دن میرے منہ دے تو تھپڑ رسید کیتا سی وہ تو تینوں حیا نہ آیا عرض کیتی اممہ میں ادھوں شراب دے نشیشنا تے آج میں ولیاں دا سیردار نال لے کے آیا اد مالک بن دینار آپ اگے ودے تھے آپ نے ارشاد فرمایا میری ماں میری بہن میری بیٹی میری دی تیرے نال سارے رشتے نے اپنے پتر نو معاف کر دے اپنے بیٹے نو معاف کر دے نہ کہ جی میں نو معاف نہیں کر سکتی نہ کہ جیس سجے ہاتھ نال انہیں تیرے تے ہاتھ چکیا سی نا تے ان سجا ہاتھ اپنے تن تو جدا کر چھڑے تے ماما دے دل پتہ کیویں ہوندے ہاں جی ماما دے دل کیویں دے ہوندے نے عزیزان گرامی قدر باب اونج ساخنے زمانے تے سیباویں کوئی ساخ نیماں دے ساخ ورگا اونج ساخ نے زمانے اتے سین پاویں کوئی ساخ نہیں ماں دے ساخ ورگا پتر پاویں زمانے دا غوث ہووے نہیں ماں دے پیران دی خاک ورگا تے سیاں کواں تے پتر نو لگے ٹھیڈا سٹ
सट मां दे सीने विच वजदी ए पुत्र पावें ज़माने दा ऐबी होवे सिफतां कर कर माना रजदी ए दस्सां अमल मैं तेनू करके जी लिया कर दस्सां अमल मैं तेनू करके जी लिया कर अमल किए जिस हाल च मां होवे राजी उस हाल दे विच तू जी लिया कर। अपनी सोचां दा नहीं अपने ज़हन नहीं। आओ हुण मैं उस बारगाह चलिए जिस बारगाह दे अंदर किसी शय दी कमी नहीं, किसी चीज दी कोई कमी बोलिए ना, किसी चीज दी कमी नहीं। साहिबा ने जी वकार मेरे आज भी एक ऐसा गिरोह है जिन्हें नबी पाक सरकार दे वालिदैन दे बारे अपनी बकवासात कर दें। कुरान पाक में अल्लाह फरमाया लक़द बन्नल्लाहु अलल मुमिनीन, अल्लाह करीम ने फरमाया मैं रसूल अपना मोमना नू दिता है। किन्ना नू दिता है? मोमना नू। ते मैं कहा जी एडी वड्डी पावर आई ते हुण रब दे हुक्म दा फिर इनकार करना। रब ने रसूल दिता है किन्ना नू दिता जी? मोमना नू। ओ वक्त तुर गए ने कि गल दी तुहानू समझ ना आवे ते मैं अगे टुर जावां, हुण तुहानू समझ आउणी ते मैं अगे टुरना। ठीक है ना जी। साहिबा ने जी वकार मेरे मुस्तफा करीम सरकार दी उम्र है 6 साल। कितनी जी? कितनी मुबारक उम्र है मेरे नबी पाक दी, छोटी जी प्यारी जी उम्र मुबारक। 6 साल मेरे नबी दी उम्र है, बस इस गल याद रखना। आओ अजीज़ा ने गिरामी कदर अब 6 साल मेरे नबी पाक सरकार दी उम्र है। कितने साल जी? उची बोलो। 6 साल मेरे नबी पाक सरकार दी उम्र है। नबी पाक सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम दी वालिदा माजिदा अम्मा आमिना रज़ियल्लाहु ताला अन्हा साहिबा ने जीवा कर अज बंदे गल्लां करदे ने नबी पाक सरकार दी वालिदा दे बारे, अज लोग गल्लां करदे ने नबी पाक दे अब्बू दे बारे, पर एक गल याद रखी अल्लाह करीम ने फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूला। अल्लाह करीम ने फरमाया अपना मैं यार मोमना नू दिता है। नबी पाक सरकार दी वालिदा मोहतरमा जीज़ा ने गिरामी कदर अहबाब आप दी अखां विचों आंसू जारी हो गए ने। आप दा वक्त आखिरी है, जिदी मां दा वक्त आखिरी होवे पुत्र सामने होवे पुत्र भी होवे, कायनात विचों इहो जिहा पुत्र कोई नहीं, कायनात विच ऐसा पुत्र कोई नहीं, कायनात दे अंदर ऐसा पुत्र कोई नहीं, तेहो जी मां वर्गी मां कोई नहीं। अजीज़ा ने गिरामी कदर मां कोई नहीं। ऐसा समा बद गया है, ऐसा समय आ गया है, ऐसा वक्त आ गया है। हजरत अम्मा आमिना हजरत उम्मे ऐमन नू कोल बुलाया, आपनू वसीयत की है ऐ उम्मे ऐमन मेरे बेटे दा ध्यान रखी, मेरा बेटा 6 साल दी उम्र है, एदा बाप सिर ते कोई नहीं, एदा बाप सिर ते कोई नहीं, ये इतनियां शाना वाला पुत्र है। काश के एदा बाप सिर ते होंदा, काश के एदा अब्बा सिर ते होंदा, ओ भी जनाबे वाला पुत्र दियां शाना वेखदा, पुत्र दियां अजमतां वेखदा, पुत्र दियां शाना वेखदा। किटियां अजमतां वाला पुत्र कायनात के अंदर हजरत अब्दुल्ला नू अल्लाह करीम ने अता फरमाया है। ऐसा बाप जहान ते कोई नहीं, ऐसा पुत्र कोई नहीं। एवें लोकी गल्लां करदे ने। साहिबा ने जी वकार अम्मा आमिना रज़ियल्लाहु ताला अन्हा आप फरमाउंदियां ने ऐ उम्मे ऐमन मेरे बेटे दा
دا دھیان رکھی جڑی چیز منگے فوری عطا فرما دی پر یاد رکھی اللہ دا رسول آئے اے اللہ دا رسول ہے اے اللہ دا حبیب ہے اے اللہ دا نبی ہے اے میرا بیٹا کوئی چیز منگے تے نہ کری میرا پتر بڑیاں شانہ والا ہی اے ٹورے گا تے قرآن نازل ہوئے گا اے بولے گا تے قرآن نازل ہوئے گا اے بیٹھے گا تے قرآن نازل ہوئے گا اے سفر کرے گا تے قرآن نازل ہوئے گا اے گفتگو کرے گا قرآن نازل ہوئے گا پر یاد رکھی میرے بیٹے دی آہ نہ نکلے دی اکھاں جو آنسو نہ نکلے مسلمان بھائیو اماں آمینہ دا انتقال ہو گیا 6 سال دی میری نبی پاک دی عمر ہے نبی پاک سرکار دیاں اکھاں وچوں آنسو جاری نے جدی ماں دنیا تو ٹر جائے پتہ او نہیں لگ دے نبی نے بندے کو لے پوچھو اکھاں دی قدر لنگڑے بندے کو لے پوچھو لتاں دی قدر مسلمان بھائی گونگے بندے کو لے پوچھو زبان دی قدر پر جدے سر تے ماں دا سایہ نہیں حضرت موسیٰ کلیم اللہ کو لے پوچھو جڑے نان سٹاپ کوہ دور دے جاندن اللہ کریم نے فرمایا اے موسیٰ ہون ٹھہر ٹھہر کے آمیں تیری ماں دعا کرنے والی مگر کوئی نہیں ہون تیرے بچے دعا کرنے والا کوئی نہیں حضرت جناب والا نبی کریم سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دیوانیوں میرے نبی کریم سرکار نے صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ہتھاں دے نال اپنی ماں دی قبر دے مٹی پائی قبر بنائی ہے میرے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے اپنے ہتھاں دے نال جس ویلے مٹی پائی ہے قبر بنائی ہے میرے مسلمانوں یاد رکھنا جتھے نبی دا ہاتھ لگ جائے کنا ہتھاں دے نال نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے مٹی پائی ہے اللہ کریم نے فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اے او ہاتھ نے اونا ہاتھاں دے نال ایک ہاتھ دے زمنن گل کی تھی جاواں ایک دن میں نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم اپنے کاشانہ مبارک دے تشریف لے آئے نے جس ویلے نبی پاک سرکار تشریف لے آئے نے آپ سرکار نے میں کیا ہے میری بیٹی فاطمہ سیدہ فاطمہ طیبہ فاطمہ طاہرہ فاطمہ نیرہ فاطمہ منورہ فاطمہ قائمہ فاطمہ آپ روٹیاں پہ پکان دیاں نے تندور دے اتے میرے نبی کریم نے فرمایا اے میری بیٹی آج میں محمد بھی ایک روٹی پکاواں گا نبی پاک سرکار نے اپنے ہاتھاں دے نال پیڑا کیتا روٹی تندور وچ لگ گئی ہے صاحبہ نے زیو کر وقت گزر گیا حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نبی پاک سرکار دی بارگاہ حاضر ہوئیاں نے عرض کیتی ابو جی ساریاں روٹیاں پک گئیاں نے اور روٹی نہیں پکی جری تساں پکائی ہے تساں ہاتھ لایا ہے میرے نبی پاک نے فرمایا اے فاطمہ اے میرے جگر دیا ٹکڑیا یاد رکھی اے دنیا دی آگے اے تو کوئی بھی ہاتھ نہیں جلا سکتی دوزخ دی آگ بھی ہوئے تو نہیں جلا سکتی انہوں محمد دے ہاتھ لگے ہوئے انہوں محمد دے بولیے نا انہوں محمد دے ہاتھ لگے ہوئے نے تے ایمان دا سو اونا ہتھاں نال نبی پاک اپنی والدہ دی قبر تے مٹی باندھے اے وہی ہاتھ نے نا اونا ہتھاں نال سرکار مٹی باندھے تے جڑے دو زخی ہون انہوں دی قبر تے نبی پاک سرکار مٹی باندھے یہ نبی پاک دے والدین جنتی نہیں تے کائنات دے اندر کوئی بھی جنتی نہیں اونا دے صدقے دے جنت سانو ڈینی اللہ اکبر کوئی درد دل رکھنے والا بندہ ہوئے تے گل نوں سمجھے نا کہ 4 دن دی زندگی چ بھی اسی اپنے ماں پہ دل دکھاندے رہی گل تے ساڈے والی بھی کوئی نہیں کی لے جانا ایمان نال دسیا ہے اساں کی لے جانا سکندر اعظم نے کی آکھیا
کہ جدو میں مر جاواں تے میرے ہاتھ کفن تو باہر کر دیا کہ دولتاں بھی ایتھے کوٹھیاں بھی ایتھے تے کاراں تے بنگلے بھی ایتھے اگر کسی دا ایک مرلہ آیا تو بھی ایتھے اے مغلیہ خاندان دے بہت بڑے چھپا سالار گزرے بہادر شاہ ظفر عزیزان گرامی قدر احباب 1857 دی جنگ دے اندر اے بڑے پیارے شاعر سن بہادر شاہ ظفر گل دھیان نال سن لینا شاعری دا بڑا ذوق رکھ دے سن آپ دا اقتدار آخری سال لیندا پیا سی اس ویلے انگریز نے حملہ کیتا آپ دے بچے بھی قتل کر دیتے گئے آپ نو برما دے اندر قید کر دیتا گیا تاریخ پڑھ کے ویکھو برما دے اندر قید کر دیتا گیا تو اس قید خانے دے اندر بیٹھ کے انہوں نے وہ کلام لکھیا جڑا ہن میں تواڈے سامنے پیش کرن لگا محبت نال بولو سبحان اللہ عزیزان گرامی قدر بہادر شاہ ظفر آپ لکھ دینے لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں لگتا نہیں ہے دل میرا اجڑے دیار میں کس کی بنی ہے عالم ناپائے دار میں کس کی بنی ہے عالم ناپائے دار میں کس کی بنی ہے عالم پائے میں پتہ ہے شعر ہے جڑا تمہیں سمجھ نہیں ہونا تسی نال نہیں پڑھ سکتے لیکن سمجھ دے سکتے وہ شعر مشہور پڑھی تے پھر اللہ کی دعا کرنا نال چل جاندہ ہے لیکن سنو لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں جیل دے اندر بے کے قید خانے سے بے کے اندر نے لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں کس کی بنی ہے عالم ناپائے دار میں بلبل کو باغبان سے نصیحت سے گلا بلبل کو باغبان سے نصیحت سے گلا قسمت میں قید تھی میری فصل بہار میں قسمت میں قید تھی میری فصل بہار میں اور کتنا ہے بد نصیب ظفر سنو کتنا ہے بد نصیب ظفر دفن کے لیے 2 گز زمین بھی نہ ملی کوئے یار میں 2 گز زمین بھی نہ ملی بس کوئے یار میں انہوں نے کہ بڑیاں سلطنتاں کے دے کم کیتا ہے وہ کیسی موت آئی ہے اسے جیل چی موت آئی ہے اپنے دادے پردادے جتھے دفن ہوئے نے وہ جگہ بھی نہیں ملی کتنا ہے بد نصیب ظفر دفن کے لیے
دو گز زمین بھی نہ ملی کوئے یار میں ان خواہشوں سے کہہ دو ان خواہشوں سے کہہ دو کہ دور جا بسے اتنی جگہ بھی کیا کہاں ہے دل داغے دار میں اتنی جگہ نہیں ہے دل داغے دار میں بڑی آرزو سے مانگتے زندگی کے 4 دن دو آرزو میں کٹ گئے دو انتظار میں لگتا نہیں ہے دل میرا اجڑے دیار میں کس کی بنی ہے عالم ناپائیدار واہ بہادر شاہ ظفر آپ چٹور گئے ہوں پر سانو دس کیا کہ زندگی گزارنی تھی انج گزارنی ہر چیز میرے بھائیو دوستو جتنا بھی پیار کر لو محبت کر لو عقیدت کر لو کہ آخر کار کل نفس ذائقۃ الموت ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ایسے ہی ہے نا میرے بھائیو تو میں شروع تو اس تو یہ کیتا کہ جیڑی قدر کرنا والیاں نعمتاں ساڑھے کو 2 نے کنیاں جی 2 نے تے منٹ بھی میرے کو 2 نے حضرات زی وقار یاد رکھنا امی اور ابو جی نیت کر لو ہون تو پہلے جتنے بھی وعدے کاٹے ہو گئے نے ہون اگا تو نہیں ہوگا صحابی رسول عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری ایک منت پوری ہوئی تھی میرا دل ہے کہ جنت دی اتری چوکھٹ نو بوسا دیما تے تھلے دروازے نو بوسا میرے حضور پاک سرکار نے فرمایا امی ہے جی فرمایا ادھے جا دوسرا صحابی بولے یا رسول اللہ جی امی ابو ہونے کوئی نہ نبی پاک سرکار نے فرمایا کہ امی دے قدمہ والوں قبر تے باپ دے سر والوں بوسا لینا تیرا کام ہے تے منت تیری پوری ہو جاوے گی اگر یہ مقام چھوٹا ہوندہ ماں پہ ادا تو یار اتنی زیادہ دیر بیان کیوں ہوگا قرآن مجید مقدس عنوان ہے کہ جدوں تواڈی زندگی دی اندر دو میں آ جاون سبحان اللہ پھر انہاں دے نال محبت کرنی پیار کرنی کیونکہ ماں باپ اصلی تے نسلی ہونا پھر پتر نو حیا دستے پھر پتر بھی با حیا بنتا ہے پھر اولاد نے بھی کوئی مسئلہ نہیں ہوندہ جدھر ترکیب ہے اکھا نوٹ کے بیج دیو سمجھ لگی گل دے گی میاں صاحب فرماندے نہیں جس گھر آنا جانا ہووے جس گھر آنا جانا ہووے تے پاک نگاہاں رکھیے کعبے وانگو تکیے انہوں تے وانگ بھیرام آ رہی ہے سب کچھ سکھاندے نے ماں باپ اچھیاں شانہ والے ماں باپ صحابی رسول عرض کردن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی بھی جاتے چلے تو میں بھی نہ توڑنا ٹوران نبی پاک سرکار نے فرمایا میرے نال جان تو بہتر ہے تو اپنی امی دی خدمت کر اپنے باپ دی خدمت کر باپ جنت دا مین گیٹ ہے سمجھ دیو نا اگے 8 دروازے تائیں کھلنے نے کہ مین گیٹ کھل لیا دے پھر مین گیٹ ہے تیرا باپ تیرے گھر دے اندر بیٹھا برکتاں لٹا رہا اور میں تے دوستاں نو انج کہندا رہنا ابا اور کچھ بھی نہ کرے جی حکا ہی پیندا رہے نہ گھر بیٹھ تے آون والے نو چانن ہو جاندا کہ بھی دا ابا گھر ہے گل دھیان نال کرنی آج نعمتاں دی قدر کر لو
اج کر لو میں سمجھدا ایک میرے دوست ہے میں فون کیتا قاری صاحب تسی جدوں بھی عظمت والدین بیان کردے تے انہاں بندیاں تے اثر کیوں نہیں ہوندا مڑ لڑائیاں تے جھگڑے اوتھوں تک ہی ہوندے میں تے ایک گل کراں گا جدوں بارش برسدی ہے تے بارش پتھر تے اثر نہیں کردی بارش پتھر تے اثر زرخیز زمین ہوئے جمعہ پڑھنا آوے تے بندہ دل لے کے آوے نرم پھر نرم جگہ تے جیڑی چیز ہوندی ہے نا سخت جگہ تے نہیں ہوندی میرے بھائیو بہت ساری چیزاں بیان ہو چکی ہیں جدے خطاب دے اندر مالک دی بارگاہ چ دعا ہے کہ اللہ پاک بندہ فقیر دی حاضری قبول و منظور فرمائے اللہ تواڈے ورگے عاشقاں دا مسجد چونا قبول فرمائے اللہ پاک امی ابو دا حیا کرنے دی توفیق عطا فرمائے سنتاں ادا فرما لیجئے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین